اسی میلاد اس واسطے نہیں مناندے کہ میرے محمد دی زندگی دے اندر 23 دفعہ اے دن آیا، کوئی مائی دلال مدینے دے اندر ایک جھنڈی دکھا دے وے، قرآن تو ثابت کر دے وے، حدیث تو ثابت کر دے وے، اللہ ذوالجلال دی قسم ہے، ایک کپڑے دیاں جھنڈیاں، ایک کاغذ دیاں جھنڈیاں جڑیاں کل تساں دیکھنیاں نالیاں دے اندر پئیاں ہونیاں نے، اللہ دی قسم ہے جے میرے نبی دی آمد تے جھنڈیاں لانیاں ہوندیاں اسی اپنے بیٹے ویچ کے سونے دیاں جھنڈیاں بنا کے لا دیں دے۔ تو انہوں ساڑی محبت دا پتہ ہی نہیں ہے جی میرے نبی علیہ السلام دی آمد تے تو آنے جی عید مناؤ، کیوں؟ میرے نبی نے فرمایا 2 عیداں نے، ایک عید الفطر تے دوسری عید الاضحیٰ ہے، 2 عیداں تو علاوہ تیسری عید دا پورے اسلام دے اندر حدیث دے اندر کوئی ثبوت نہیں ہے۔ میرے نبی پاک 23 سال 2 عیداں مناندے گئے، اور میرے نبی علیہ السلام دی حدیث بہترین دور میرا دور ہے، میرے تو بعد میرے صحابہ دا دور ہے، ابو بکر و عمر عثمان و علی، صحابہ اور تابعین دا دور 80 ہجری تک 70 سال تک میرے نبی دے صحابہ زندہ رہنے، 10 ہجری دے اندر میرے نبی دی وفات ہوئی ہے، 80 ہجری تک میرے نبی دے صحابہ زندہ رہنے، اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی نے جڑا زمانہ بہترین زمانہ قرار دیتا ہے، دنیا دے سارے مولوی تے مفتی اٹھ کے آ جان، جس زمانے نو میرے نبی نے بہتر آکھے ہیں اس زمانے دے اندر ابو بکر کو لوں، عمر کو لوں، عثمان کو لوں، علی کو لوں، مولا حسن کو لوں، مولا حسین کو لوں، ماں فاطمہ کو لوں، ماں عائشہ کو لوں، انس کو لوں، کوئی مائی دلال وکھا دے وے انہاں صحابہ نو محبت زیادہ سی یا تینوں محبت زیادہ ہے؟ کوئی وکھا دے وے انہاں صحابہ نے کوئی ایک جھنڈی لائی؟ مولوی نے ٹکر بڑھایا، ہدایت نہیں، سنت تے نہیں عمل کرانا، حدیث تے نہیں عمل کرانا، شرک بھی کرانا ہے، بدعت بھی کرانی ہے، اپنا پیٹ دا مرنا۔ محبت کر انس طرح، سیدنا انس فرماندے نے 2 حدیثاں، ایک حدیث دے اندر انس فرماندے نے جدو میرے نبی مدینے آئے نے ہر شے روشن ہو گئی ہیں، تے جس دن میرے نبی دی وفات ہوئی ہے مدینے دے اندر اندھیرا چھا گئے ہیں۔ جس دن نبی دی وفات ہوئی مدینے کی ہویا ہے؟ تو لائٹاں بالنا ہے، تو مرچاں لانا ہے، تو بتیاں جلانا ہے، انس دی بات نو غلط ثابت کرنا جرت ہے؟ سیدنا انس رضی اللہ عنہ نے کی فرمایا؟ لوگوں محبت کرو میرے نبی دے نال۔ سیدنا انس فرماندے نے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال مینوں پیار سی، مینوں محبت سی، نبی پاک تو بعد میں کثرت دے نال درود پڑھنا وا۔ حضرت انس فرماندے نے لوگوں اج میرے نبی نو دنیا تو گیا ہویا کئی سال گزر گئے نے، کوئی ایک رات بھی ایسی نہیں ہے جس رات خواب دے اندر مینوں محمد نہ ملے ہوں۔ اسی لوگاں نو دعوت دینے درود پڑھو نبی پاک تے کیڑا درود پڑھو جڑا خود نبی پاک نے پڑھے ہیں۔ انشاءاللہ اگلے جمعے نبی پاک دے حق بیان کرانگا کی حقوق مصطفیٰ۔ ساری دنیا آندھی نا میرے تے فلاں دے حق نے، فلاں دے حق نے، فلاں دے حق نے، ساڑھے اوپر سارے دے حق ضرور نے، اللہ دا حق بھی ہے تے اللہ دے رسول دے حق نے۔ یہ آئندہ جمعہ تسی جلدی آؤ گے تو نبی پاک دے 10 حقوق سنو گے انشاءاللہ، انہاں دے اندر درود بھی شامل ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو اپنے نبی نال سچی محبت نصیب فرمائے۔ اللہ اسی تیرے نال وعدہ بھی کرنے تے دعا بھی کرنے، اللہ تیرے نبی تو علاوہ ساڑھا کوئی امام نہیں ہے، اسی ادب سارے دا کرنے، جتنے بھی اللہ دے ولی اولیاء نے اسی مننے، ولی ہون، بدماش نہ ہون، لچے نہ ہون، پنگی نہ ہون، چرسی نہ ہون، شرابی نہ ہون، قوالیاں تے گھنگرو تے ٹلیاں وجان والے نہ ہون، عرس تے میلے کروان والے نہ ہون، رچ کتے دی لڑائی کروان والے نہ ہون، میلے تے مجرے کران والے نہ ہون، قبران تے ڈھول دھمکے کران والے نہ ہون واقع اللہ دے ولی، اللہ دی توحید منن والے ہون، نبی پاک دی سنت دے متوالے ہون۔ اج بھی
کوئی ایسا پیر لے آؤ اللہ دی قسم ہے میں وہ دی جتی اٹھا کے اپنے سر تے رکھ لوں جے تو بلانا ہے بھنگیاں وال چرسیاں وال شرابیاں وال میلے والے عرس تے قوالیاں وال تینوں پتہ نہیں ہے کہ تیرے نبی دے کنے چ بانسری دی آواز گئی سی تے تیرے نبی نے کنے چ انگلیاں دے رہی سن مولوی سناندے نے حدیث کہ تیرے نبی دے کنا دے اندر تواڈے اکاڑے دے اندر مسجد دے اندر عورت نچی ہے پتہ ہے تانوں میرے کول ثبوت ہے آؤ نبی دے میلاد دے نام تے مسجد دے اندر عورت نوں نچایا گیا اور کی ہونا ہے اور کی کرنا انہاں نے ڈر جاؤ اللہ کولوں کل سونے محمد نو کی منہ وکھاؤ گے پچھلے سال ملتان دے اندر ایک بچی نو کرائے تے لے آ کے غیر دی بچی نو حور بنا کے وکھایا گیا پچھلے سال دا پتہ ہے نا بدعت بانج نہیں ہوندی بانج سمجھدے ہو نا یہ بچے دیندی انڈے دیندی بدعت جڑی ہوندی نا یہ انڈے بچے دیندی راندی ہر سال کوئی نہ کوئی نواں کام کرنا ہے اللہ کولو ڈر جاؤ اسی دعوت فکر دینے ہاں توحید وال آ جاؤ سنت وال آ جاؤ ہاں ساڈی بات غلط ہے سانو عدالت دے اندر بلاؤ اللہ دی قسم ہے اگر ساڈی بات غلط ہوئے گی اسی لکھ کے دیاں گے ساڈی زبان کٹ دو سانو گولی مار دو جرت نال کہاں گے لیکن اے بھی علل اعلان کہہ رہے ہیں کہ میلاد منانا نبی پاک دی بے ادبی اور گستاخی تے ہو سکتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا کام نہیں کیتا وہ سنت تے ثواب ہو سکتا اللہ سبحانہ و تعالی سانو سچی محبت نصیب فرمائے وہی دین اللہ نو پسند ہے جڑا دین نبی پاک چھوڑ کے گئے اور اس دین دے بارے اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اسے دین دے بارے فرمایا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل من کہ جڑا اس دین تو علاوہ کوئی اور دین لے کے آئے گا اللہ وہ قبول نہیں کرے گا فلن یقبل من اللہ اس دین نو قبول نہیں کرے گا جڑا دین نبی پاک دے کر گئے اس دین دے اندر کوئی میلاد نہیں کوئی عرس نہیں کوئی قوالی نہیں کوئی میلہ نہیں کوئی جناب ختم نہیں کچھ بھی نہیں ہے سب اپنے مولویوں دے بنائے ہوئے نے بس ایک غصہ نہیں ایک سختی نہیں ایک خیر خواہی ہے کیونکہ میں اپنے اللہ دا قرآن اور ممبر رسول تے کھڑا ہو کے ہاتھ دے اندر لے کے کہہ رہے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے میں اپنی موت نو سامنے رکھ کے ایتھے آنا وا شاید زندگی دے اندر کدی آنا مڑ کے دوبارہ نصیب نہ ہوئے تہاڈی خیر خواہی دے نال ایتھے کھڑے ہو کے جو بات دسی دی پوری ذمہ داری دے نال اور انشاءاللہ پوری زندگی اپنی بات تے پارا دیاں گا کہ جو بات کرنی ہے او دی دلیل قرآن وچ ہوئے گی محمد رسول اللہ دے فرمان وچ ہوئے گی اللہ اسے تے زندگی اور اسے تے موت نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ